باہر ڈھونڈا یہ روڈ کا ویو ہے کہ آپ دیکھ سکتے ہیں کہ روڈ کی حالت کیا ہے اور باب احتیاط سے التماس ہے کہ وہ اس کی توجہ دیں اسپیشلی جو چاولے کی تے روڈ ہے میرے اندر کون سمانا تے جے میں تینوں اندر ڈھونڈاں تے پھر مقید جانا مولا جے میں تینوں اندر ڈھونڈاں تے پھر مقید جانا سب کچھ تو ہے اتے سب وچ تو ہے سب کچھ تو ہے اتے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے میں سب تو پاک پچھانا میں بھی تو ہے تے تو بھی تو ہے میں بھی تو ہے تے تو بھی تو ہے میں بھی تو ہے تے تو بھی تو ہے میں بھی تو ہے تے تو بھی تو ہے اتھے بلا کون نے مانا میں بھی تو ہے تے تو بھی تو ہے اتھے بلا کون نے مانا جے رب ملدا نادیاں توتیاں تے ملدا ڈڈواں مچھیاں تے جے رب ملدا وچ مسیتی تے ملدا چام چڑکیاں تے جے رب ملدا جنگل پہلے جے رب ملدا جنگل پہلے تے ملدا گواں بچیاں بلیا بے رب انہاں نوں ملدا بینیتا جنا دیاں سچیاں بلیا بے رب انہاں نوں ملدا بلیا بے رب انہاں نوں ملدا بینیتا جنا دیاں سچیاں او راتی جاگے تے تو شیخ کوہاویں بئی راتی جاگن کتے تیتھی اتے مالک دا در مول نہ چھڑ دے پانے سو سو کھاون جتے تیتھی اتے ساری رات او پیرا دے دے ساری رات او پیرا دے دے دن رڑے جا ستے تیتھی اتے اٹھ بلیا تم بھی یار منا لے نکھ بادی لے گئی کتے تیتھی اتے اٹھ بلیا تم یار منا لے اٹھ بلیا تم یار منا لے اٹھ بلیا تم یار منا لے نت بادی لے گئی کتے میاں صاحب میاں محمد صاحب لکھتے ہیں میں آج مسکین میں مانا مولا آن ڈگا در
باغ عنایت فضل تیرے تھی کچھ نہیں پلے میرے باغ عنایت فضل تیرے تھی کچھ نہیں پلے میرے خس خس جتنا قدر نہیں میرا خس خس جتنا قدر نہیں میرا کہ میرے صاحب نو وڈیائیاں او میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مرشد اونچا تے میں اونچیاں تے سنگ لائی او صدقے دا انہاں اونچیاں تائیں جنہاں میں نال نبھائی صدقے جا انہاں اونچیاں تائیں صدقے جا انہاں اونچیاں تائیں جنہاں میں نال نبھائی نیویں نال تے نبھ جاندی ہے کوئی جے کر آپ نبھائیے نیویں نال تے نبھ جاندی ہے او جے کر آپ نبھائیے اچیاں نال نہ نبھے محمد بجے کسرا نہ کھائیے اچیاں نال نہ نبھے محمد بجے کسرا نہ کھائیے لکھاں بیر اونچے ہیں نا ان کے ساتھ جانے کے لیے گھاٹے برداشت اونچے کے ساتھ جانے کے لیے گھاٹے خسارے برداشت تب نیویں نال تے نبھ جاندی ہے او جے کر آپ نبھائے تے اچیاں نال نہ نبھے محمد جے کسرا نہ کھائیے لکھاں بیر یہ بہت خوبصورت شعر سننے والا ہے بیری نو لگ دے تے چڑھ جاندے نے کچے لکھاں بیر بیری نو لگ دے لکھاں بیر بیری نو لگ دے تے چڑھ جاندے نے کچے جڑے پکڑ نال محمد بس او کھا دے بٹے جڑے پکڑ نال محمد جڑے پکڑ نال محمد جڑے پکڑ لال محمد جڑے پکڑ لال محمد بس او کھا دے بٹے رات پوے
چڑھ جاندے نے کچے او جڑے پکڑ نال لال محمد جڑے پکڑ لال محمد بس او یو کھان دے وٹے رات پوے تے بے بے دردانو او سکھ دی نیندر آوے تے درد مندانو تانگ سجن دی درد مندانو تانگ سجن دی بے ستیان جگاوے درد مندانو تانگ سجن دی ستیان جگاوے تو بیلی تے سب جگ بیلی ایک تو بیلی تے سب جگ بیلی ان بیلی سجڑا باج محمد بخشا ڈولن باج محمد بخشا ساول باج محمد بخشا ڈولن باج محمد بخشا ساول باج محمد بخشا سنجی پہ حویلی او سجڑا باج محمد بخشا سنجی پہ حویلی ہجر تیرا جد پانی منگے ہجر تیرا جد پانی منگے تے میں خون نہ دے گڑا میں خون نہ دے گڑا